مولویاں وہی کام کرنا ہے جڑا رسول اللہ ساڈی ڈیوٹی فلاگ ہے۔ حضور نے فرمایا تساں اے میری امت دے علماء لتامرن بالمعروف، تساں ضرور بے ضرور نیکی دا حکم دینا ہے، ولا تنہون عن المنکر، تے تسی برائیاں تو روکنا ہے اے میری امت دے علماء۔ حضور نے خطاب دے سیگے نال حضور براہ راست مولویاں نال گل کیتی، غیب دے سیگے نہیں، مولویاں انج کرنا انج نہیں فرمایا، انج کر کے جویں بندہ سامنے گل کرنا، میں کہا مولانا اٹھو اے تسی کرنا ہے اے کرنا ہے۔ حضور نے انج مولویاں اپنے امت دے علماء نال انج براہ راست خطاب کیتا، فرمایا اے امت میری امت دے علماء تسی نیکی دا حکم دینا ہے، تسی برائی تو روکنا ہے، ولا تاخذن علی ید الظالم، اے میری امت دے علماء تسی ظالم دا ہاتھ نپنا ہے، جڑا میرے دین تو دائیں بائیں ہوئے او دا ہاتھ نپ کے دین وال چھک کے لے آنا ہے، اے دین مصطفیٰ ہے۔ ولا تکسرن علی الحق کسرن، جڑا ڈھلا ہوئے انہوں مروڑ مراڑ کے میرے دین تے پابند کر کے رکھ دینا ہے۔ تے قومی دھارے لے آن دا مطلب ہے کہ اتنا خزانے دا بوجھ جڑا مولوی اسی مفت کام کر رہے ہیں، یہ مفت اسی تہاڈا کام کر رہے ہیں، ہاں 5 دے 10 دے 20 ہزار دا کیڑا زمانہ ہے، سارے تہاڈے اسی کام مفت کر رہے ہیں۔ وکیل کو مشورہ بھی لین جاؤ نا تو وکیل فیس لیندا مشورے دی بھی، تے ساڈے کول کوئی ادھی رات بھی مسئلہ پوچھن آ جائے، جنازہ پڑھان جائے تے اسی ویلے تیار ہو کے تے پروفیسر دی 2-2 لاکھ روپیہ تنخواہ ہے، تے تسی اے 12,000 نال جناب ٹیوشن بھی نہیں پڑھاندے، تہاڈے تے سارے طالب علم ٹیوشن پڑھدے، ہاں جی وہ تو یونیورسٹیاں کالجاں جو پڑھ کے پھر گھراں وچ ماں پیو دے علیحدہ بوجھ بنے کھڑے نے۔ اسی تو کدی بھی اج تک تاریخ اسلام وچ اج تک نہیں ہویا کہ درس نظامی پڑھن والے کسی کو ٹیوشن پڑھیاں ہوں، اسی کدی علم چھپایا ہی کوئی نہیں، جو سینے چاہتا اسی کٹ کے رکھ دیں سانو چھپان کی کیڑی لوڑ ہے، اسی کتمان حق کر دے کوئی نہیں، اس واسطے کہ دین اسلام تو جناب سوداگری ہے ہی نہیں، باقی تو سارا کچھ تجارت ہے، تجارت کوئی نہیں تو محمد عربی دا دین کوئی نہیں۔ جتنے ڈائریکٹر ریٹائر ہویا تے فلانا ریٹائر ہویا تے سارے ریٹائر قیامت والے دن کچھ انہوں کھڑا کیتا جائے گا، ہاں جی تسی ریٹائرمنٹ ہوئی سی پاکستان دنیا تے ہن کھڑے ہو جاؤ تو بحال کرن لگے، انج ہونا ہے، انج نہیں ہونا، یہ سارے ریٹائر ہی ہے، اتنے بھی ریٹائر اگے بھی ریٹائر، سمجھ آئی۔ لیکن امام اعظم ابو حنیفہ مجدد صاحب دے بیٹے حضرت خواجہ محمد سعید نے کی لکھیا، فرمایا قیامت والے دن اولین و آخرین جدوں جمع ہون گے نا، آدم علیہ السلام تو لے کے رسول اللہ تک سارے نبیاں رسولاں دی امتاں کھڑیاں تے جمع ہون گیاں، اس ویلے آواز لگے گی کہ سب تو بڑا مولوی کھڑا ہو جائے۔ مولوی دی تے ریٹائرمنٹ ہے ہی کوئی نہیں، آواز لگے گی سب تو بڑا مولوی کھڑا ہو جائے، تے امام اعظم ابو حنیفہ تے امام محمد تے امام ابو یوسف کھڑے ہو جائیں۔ ہاں جی دینی مدارس پیچھے پہ گئے جی، دینی مدارس اسی تہاڈے کو لے کے وے تساں یاد کوئی شاید تانوں دتی ہوے اج تک تے کیوں جی اے ساڈا مدرسہ ابو ذر غفاری اے تے 1 روپیہ بھی سرکاری کوئی نہیں، 1 روپیہ بھی سرکاری، اے حضور دے غلام ابو بنایا تے چلا بھی یہی رہے، کیوں جناب اسی تو کدی بھی نہیں، تسی اپنا ملک تہاڈے کو چل رہا کوئی نہیں تے دینی مدارس قومی ادارے میں لے آنے 2 دن روٹی تسی نہیں کھوا سکتے، اے خدائی کام میں دینی مدارس جڑے چل رہے ہیں۔ ہاں جی لکھاں بندے روز روٹی کھاندے، ایک مہمان آوے دوسرے ٹائم بندے دے پتہ لگ جاتا یار جانا نہیں پیا جناب، تے اسی انہاں نوں رہائشاں بھی دین دیا، تعلیم بھی مفت دین دیا، کیوں جناب کرائے بھی دین دیا، تے پیسے ہومن تے اسی انہاں نوں کپڑے بھی دین دیا، صابن بھی دین دیا، دسو کائنات جیو جی تعلیم کوئی پڑھا رہے ہوئے تے پھر اسی جڑے پیدا کرنے ہاں۔ ساڈے استاد گرامی حضرت علامہ مولانا مفتی محمد عبدالقیوم ہزاروی رحمت اللہ تعالیٰ علیہ، پرویز مشرف تو مفتی صاحب وغیرہ سارے نوں بلایا تے او کہن لگا تسی باز آ جاؤ مولوی باز آ جاؤ، میں تہاڈے مدرسے انج کر دینے مدرسے انج کر، پہلے تو مفتی صاحب سنتے رہے، حسن فقیر آدمی سنتے رہے، آخر پرویز مشرف جدوں ہاتھ تو ودیا تو فرمایا تو کدنا گلا کر رہا کی کر رہا، تو کوئی سمجھ آیا تینوں انج وہ جاندا تو کدنا گلا ایسے طرح گفتگو فرماؤ تو کدنا گلا کر رہا، کوئی سمجھ آیا تینوں، جا کے جامعہ نظامیہ تے قبضہ کر لے، جامعہ نظامیہ بلڈنگ دا نام نہیں، جامعہ نظامیہ مفتی عبدالقیوم ہزاروی دا نام ہے، میں درختاں تھلے پہ کے بھی وہ دین پڑھا دیا گا تینوں لگ پتے جان گے، اے تسی کیڑے پاسے جناب، اس واسطے دینی مدارس انشاءاللہ قیامت تک رہنے، اور حضور نے فرمایا قیامت تک دینی مدارس دے طالب علم اسلام دے مہمان۔